الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء محمد المصطفیٰ وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین بندائے پروردگار محمد احمد نبی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل دوست دار چار یارم تابع اولاد علی خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بواز بلند الصلاۃ والسلام وعلى آلك وصحابك يا حبيب الله بڑے بڑے محبت نال الصلاۃ والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیات و ثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب سونا جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز ہوں جناب دے سامنے دین حق سچ بیان کرنے کی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی رحمت عطا فرماوے دوستان گرامی اس خطبہ جمعۃ المبارک تے ناچیز جناب دے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس کا عنوان سماعت فرماؤ شان سیدنا امام العارفین امام العاشقین عمدۃ العارفین عمدۃ العاشقین فاتح قادیانیت فاتح نجدیت حضرت سیدنا خواجہ پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ آج آپ کا تذکرہ مبارک تواڈے سامنے پیش کرنا ہے اس ماہ مبارک دے اندر سفر دے اندر آپ دا عرس مبارک لگدا ہے سوچیا کیوں نہ آج آپ کا تذکرہ تواڈے سامنے پیش کیتا جاوے حجت الاسلام امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں ان دا ذکر
ینزل الرحمہ اتھے اللہ رب العالمین دی رحمت کا نزول ہوتا ہے۔ دوستان گرامی، حضرت سیدنا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار سادات گھرانے نال تعلق رکھنے والے حضور علیہ السلام پیر والے دن، سوال والے دن آپ دی ولادت با سعادت ہوئی ہے۔ تو اسی طرح حضرت پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی ولادت با سعادت بھی پیر والے دن ہوئی ہے۔ یعنی دنیا سے آندیا ہی تشریف لے آندے ہی آپ نے حضور علیہ السلام جناب اپنی نسبت نو قائم فرما دے۔ تو آپ سرکار 25 واسطیاں دے نال آپ دا سلسلہ نسب حضرت شیخ عبد القادر جیلانی، محبوب سبحانی، قندیل نورانی، شہباز لامکانی، حضرت غوث پاک میرا نظام اللہ اور 34 واسطیاں دے نال 34 واسطیاں دے نال آپ دا سلسلہ نسب حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ سے بات انجام دیتا ہے۔ تو دوستان گرامی، حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ ہے آپ دے دنیا دے تشریف لے ہون تو پہلا آپ دے جڑے بزرگ حضرت سید نظر دین شاہ صاحب آپ دے والد گرامی دا نام مبارک ہے اور سید فضل دین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ ہے آپ دے ماموں جی دا نام مبارک ہے۔ یہ ہستیاں ساٹھ وار قصبے تو تشریف لے آئے نے حجاز مقدس کی سرزمین تے، اوتھوں چلے شہنشاہ بغداد حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئے، ایتھوں فیض حاصل فرمایا تو قصبہ گولڑا شریف دے اندر آگے اقامت پذیر ہو جاتے ہیں۔ جب ایتھے آگے اقامت پذیر ہوئی تو حضرت تاجدار گولڑا سرکار دے کیونکہ پیدائش مبارک ایتھوں دی ہے، تو جدوں آپ دے ظہور کا وقت قریب آن لگا ہے تو مختلف بزرگان دین آگے آپ دے والد گرامی سید نظر دین شاہ صاحب مبارکبادیاں پیش کرتے ہیں کہ نظر دین شاہ صاحب تو ہمیں مبارک ہوئے تو آٹے گھر دے اندر ایک مقبول خدا پیدا ہونے والا ہے۔ میرے سامنے تاریخ دی کتاب پہ یہ تعلیمات تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار اس کے اندر آپ کی سیرت مبارک لکھی، آپ کا کردار مبارک لکھا ہے، آپ کے ملفوظات مبارک لکھے ہیں، آپ کی حیات زندگی مبارک لکھی ہے۔ ان دے جو تھوڑے سامنے خزانہ پیش کر رہے ہیں بولو سبحان اللہ۔ تو آپ سرکار دی پیدائش تو قبل ایک عمر رسیدہ بزرگ مجذوب حضرت سید نظر دین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی مبارک بارگاہ دے اندر آ کے خانقاہ دے اندر ڈیرا لگا لیتے تو حضرت تاجدار گولڑا پیر مہر علی شاہ صاحب سرکار کا تذکرہ فرمانے نے نظر دین شاہ صاحب تو انو مبارک ہوئے تو اٹے گھر دے اندر ایسا چراغ پیدا ہونے والا ہے جیڑا مقبول خدا بھی ہے، مقبول حبیب کبریا بھی ہے۔ حضور علیہ السلام دے مبارک امتیاں نے سینے کو شریعت مصطفیٰ کی روشنی کے نال چمکا دے گا، ایسا چراغ میرے گھر کے اندر پیدا ہونے والا ہے۔ نظر دین شاہ کے مبارک ہوئے تو ایک مجذوب بزرگ کونا چر گیا نہیں جنہ چر تاجدار گولڑا پیدا ہوئے جنہ چر آپ کا دیدار نہیں فرمایا۔ تو دوستان گرامی، اللہ رب العالمین نے وہ جو ایسے بندے ہوتے ہیں جنہاں رب العالمین نے محض اپنی ذات واسطے بنایا ہوتا ہے، انہاں کا پیدا ہونا بھی رب دی ذات واسطے ہوتا ہے، انہاں کا اٹھنا بھی رب سونے دی ذات واسطے ہوتا ہے، انہاں کا کھانا، انہاں کا پینا، انہاں کا چلنا محض رب العالمین دی مبارک رضا واسطے ہوتا ہے۔ جناب سیدنا
موسیٰ کلیم اللہ علیہ السلام کی مبارک ذات دے بارے اللہ رب العالمین قرآن پاک کے اندر بیان فرماتا ہے. سناوا بول بجنا سبحان اللہ. میرے ملت نوجوان توجہ فرمانا. اللہ رب العالمین جل مجدہ الکریم اپنی پاک لا رب لا شک کتاب کے اندر فرماتا ہے وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي. فرمایا اے میرے پیارے کریم اساں تانوں اپنے واسطے بنایا ہے, اساں تانوں اپنی ذات واسطے بنایا ہے, اساں تواڈے کول اپنا حکم لینا ہے. اپنی طرف تواڈے تے محبت پا چھڈی ہے جڑا تانوں ویکھے گا تواڈے نال پیار ہی کردا جاوے گا. اللہ یا غور کرنا توجہ فرمانا. حضرت تاجدار گھوڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار بھی انہاں مکھاں دے وچوں نے انہاں مبارک ہستیاں دے وچوں نے جنہاں نوں رب العالمین اپنی ذات واسطے بنایا ہے. انہاں دے کول صرف اپنے دین پاک دا کم لینا ہوندا ہے. صدقے جاواں جدوں آپ سرکار پیدا ہوئے آپ سرکار مادر ذات رب دے ولی نے جدوں جمیا دنیا تے آئے نے روایات دے اندر آندا ہے جڑے کول سر رائی صاحب بھی بیان کردی ہے کہ آپ دے قلب تے اور آپ دی زبان مبارک تے کلمہ محمدی جاری سے تا کر کے میں کہندا ہوں عشق دی مستی دے وچ رہنا چاہیدا ہے ہر دم اللہ اللہ کہنا چاہیدا ہے چاہیدا ہے ہر دم اللہ اللہ کہنا چاہیدا ہے. جتھے ہووے اللہ والیاں دا ڈیرا جتھے ہووے اللہ والیاں دا ڈیرا ایسی بستی گولڑے شریف والی رہنا چاہیدا ہے ہر دم اللہ اللہ کہنا چاہیدا ہے. نبی نو بھول کے جیڑے رب رب کردے نے نبی نو بھول کے جیڑے رب رب کردے نے انہاں کولوں بچ کے رہنا چاہیدا ہے ہر دم اللہ اللہ کہنا چاہیدا ہے. جڑے کہندے نے کہ حضور علیہ السلام دی بارگاہ رسالت بغیر ایسا رب العالمین تک پہنچ جاواں گے. او میں کہ چلیا تہاڈا گرو شیطان بارگاہ رسالت نوں چھڈ کے حضرت آدم علیہ السلام دی بارگاہ نوں چھڈ کے رب تک پہنچ سکیا تو بارگاہ مصطفیٰ کریم دی بارگاہ نوں چھڈ کے تساں چلے کیویں پہنچ سکدے ہو. تا سیدی اعلیٰ حضرت سرکار فرماتے ہیں خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر بکر جو وہاں سے ہو یہی آگے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں. صدقے جاواں قربان جمال لایا توجہ فرماتا جانا غور کرتا جانا. حضرت تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار جدوں ترن پھرن جو ہوئے نے جدوں بولن چالن جو ہوئے نے آپ دے والد گرامی حضرت سید قدر بن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اللہ دے قرآن دی تعلیم گھر دے اندر دے دے آپ دے مامو جان دی سرپرستی
افضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں دی مبارک سرپرستی دے اندر آپ اللہ کے قرآن کریم حاصل فرمائے بڑے آپ دے والد گرامی آپ نے استاد دے کول چھوڑے ہوئے نے مدرسے میں اندر چھوڑے ہوئے نے پترا مدینے میں تاجدار دی شرح شریف کا علم حاصل فرمائے ان او علم دین حاصل فرمان واسطے حضرت پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ سرکار جا رہے جس بار آمنہ بلال فرماتا ہے جب دین دا طالب علم دین حاصل کرنے واسطے گھروں باہر جاتا ہے رب العالمین دے نوری فرشتے اندر پیرا کھلیا پھر پر شوتے حضرت تاجدار کولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ جا رہے فرشتے پیرا تھلے نور پر بشار ہے آپ نے دسیا علم و بات جڑا فقر کماوے کماوے علم و بات جڑا فقر کماوے کافر مرے دیوانہ میں دعا کرنا کہ آج جڑا اونچی سبحان اللہ کے آج رات متاجدار گھوڑا دی زیارت نصیب ہو جائے جڑا ہور جی سبحان اللہ کے اسے سال اپنے ماں پیو نال حج عمرے تے چلا جاوے ایتھے کو کام رکھنا ہے بولو مدینہ سبحان اللہ سب کے جامع قربان جامع میرے ملت دے نوجوان توجہ فرمانا حضرت تاجدار گھوڑا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار گھوڑا شریف دے راولپنڈی کے اسٹیشن تے آپ سرکار چہل قدمی فرما رہے ہیں گڈی تے ایک انگریز ہاتھ دے اندروں میں کلاشن کو پھڑی ہوئی ہے تاج
ताजदार गुरदा सरकार बखलावे कहंदा वे बाबा जी तुम्हारे हाथ मुबारक के अंदर क्या है? पीर मेरे शाह साहब फरमाते ने बेलिया मेरे हाथ के अंदर मेरा हथियार है। दस तेरे हाथ के अंदर की है? कहंदा मेरा हथियार है। आप सरकार फरमाते ने बेलिया दस की करदा वे कहंदा वे जनाब इस जिंदा नु मार देना वे। आपने फरमाया कि वे दरख्त ते एक परिंदा बैठा होया सी ओनू गोली मार देना वे उस जमीन ते आ जांदा फड़क फड़क के जान दे छोड़दा वे। मेरे ताजदार गोला सरकार नु आंदा सोनिया थोड़ा हथियार की करदा वे। आपने अपनी तस्वीर मुबारक उस परिंदे के उत्ते जाके लाइए फरमाया अल्लाह के हुक्म के नाल जिंदा हो जा। ओ परिंदा जिंदा हो जाता वे कदर खतरा के बह जाता वे। आप फरमाते ने तेरे ख्याल दा कमाल है ओ जिंदा तो मुर्दा करदा वे पर कोई कमाल नहीं कमाल दा है वे कि मुर्दा नु जिंदा फरमाया जा। सदके जावा कुर्बान दा आप दे कदम टेक गया सोनिया मेहरबानी ता फरमा जिस नबी दा तू दीवाना वे उंदा मैनू दीवाना बना दे। जिस नबी दा तू आशिक है उस नबी दा मैनू भी कलमा बना। आपके हाथ मुबारक पे कलमा पढ़ के मुसलमान हो जाता। एक दिन ऐसा होया ताजदार गोला सरकार अपना इमाम शरीफ रंग साज दे कोल ले जाते ओ बेलिया जो रंग चला दे रंग सादी करे करीना करी सोना रंग चढ़ावी कहना सोनिया बड़ी प्यारा रंग चढ़ागा सदके जावा कुर्बान जावा। आपने फरमाया मैं हूं 3 दिन बाद तेरे गुलाम आगा। 3 दिन बाद आप दे कोल हाजिर होए। आप फरमाते ने बेलिया साडी दस्तार ले आ लेके आ गया। आंदा हजूर देखो मैं प्यार दे नाल अकीदत दे नाल मोहब्बत दे नाल इहदे ते रंग चढ़ाया वे। जदों आपने देखा वे आप फरमाते ने बेलिया सानू दस्तार बड़ी प्यारी लगी बड़ा प्यारा रंग चढ़ाए दस हुण इहदी उजरत की लेनी हो। अर्ज करदा सोनिया रब दा दिता मेरे को बड़ा कुछ है कि मेरी तरफ अपनी बारगाह के अंदर नजराना कबूल फरमा दो। आप फरमाते ने नहीं बेलिया मौज जो आए बैठे सर। आप फरमाते ने बेलिया मंगना तो मंगना में हुण असीं मौज च बैठे अदब दे नाल अज करदा सोना जिवें मैं अकीदत दे नाल प्यार दे नाल तुहाडी दस्तार नूं रंग चढ़ाया वे। सोनिया मोहम्मदी रंग रूहानी रंग मेरे ते भी चढ़ा दो। नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी। आप सरकार फरमाते ने फरमाया बेलिया फिर मुसल्ला लाया मुसल्ला अपनी बारगाह के अंदर पेश किया गया। ताजदार गोला सरकार सर मुबारक सजदे के अंदर रख दे बैठे शुक्र दा सजदा अदा करते ने और रब्बुल आलमीन दी बारगाह के अंदर अर्ज करते ने सोनिया मेहरबानी फरमा दे इस रंग साज दा मोहब्बत रंग चढ़ा दे। सजना अज दा नीला रंग पीला रंग चिट्टा रंग काला रंग ये रंग जड़ने मिट जाते ने पर जेड़ा मोहम्मद रंग दा मियां साहब की जुबानी अर्ज करना वा चिट्टा रंग लारी वाला जेड़ा चढ़दा लैंदा रंदा पक्का रंग मोहम्मद वाला जेड़ा चढ़दा कदे ना लैंदा। सदके जावा मेरे मिलत नौजवान तो जो फरमाना उन मेरे ताजदार गुल रदी अल्लाह ताला हो सरकार आप सरकार जब परवान चढ़
جیتا جیتا ڈاکٹر تم سنانا جانا بولو سبحان اللہ اور آپ سرکار اپنے گھر دوبارے گھوڑے تے سوار ہو گئے پہاڑی کی چوٹی پہ جا گئے آپ سرکار چلا کشی کرنے واسطے رب رب کرنے واسطے رب العالمین کی معرفت حاصل کرنے واسطے راستے کے اندر چند مجنی بیٹھے ہوئے رہے غیران کا ذہن رکھنے والے بیٹھے ہوئے رہے عبد الوہاب بن نجدی جنہوں شیخ نجدی آکھا جاتا ہے ان دی روحانی نسل بیٹھے ہوئے رہے کہتے رہے کہ یار تاجدار گلڑا پیر میرے علی شاہ صاحب سرکار کے کول لوگ ہوتے نے آگ سلام کرتے ہیں سانو کو سلام نہیں کرتا لوگ ہوتے نے آگ دعا کراؤں نے ساڑھے بھر کوئی نہیں ہوتا آج اس اللہ دے ولی بھی یہ اپنے آپ میں ولی سمجھا ہوئے لوگاں کا حجم میں دے ولی کٹھا ہوا رہتا ہوئے آج دی ازمائش کرنے یہ بھی گستاخی بیعتی کرنے تاکہ لوگ انہیں تو بیزار ہو جان گے لوگ تائیداری گوڑا سرکار کے دور ہو جان گے اور میرے قلاب کی تعلیمات پہ یہ اندر چوبہ پیش کرنے آوا اور آپ سرکار جا رہے ہیں راستے پر کرونا مشورہ کیتا ہے کہ بندے لوگ نام کیا اپنے کے سنگے میں کہتے ہیں منجی تے لیٹ جانا دے جب لیٹ جانے گا اسی دن کفن پوا دیا گے منجی تے رکھ دیا گے پھر میرے علی شاہ صاحب نے کہا گے حضور مر گیا ہو مہربانی فرماؤ اس کا جنازہ پڑھا دیا ہو پھر میرے علی شاہ صاحب سرکار کے تو آپ سرکار جنازہ پڑھائیں گے جب آپ سرکار جنازہ پڑھائیں گے اپنے سنگے نسی اشارہ کر دیا گے وہ اٹھ کے سامنے آ جائے گا پھر میرے علی شاہ صاحب سرکار کا جڑا چہرہ بھی لوگوں کے سامنے آ جائے گا ساڈا مقصد پورا ہو جائے گا جب اتنا انہاں ظالماں نے سوچا وے انہاں مستاقاں نے سوچا وے ادھر تاجدار گوڑا سرکار بھی آ جاتے ہیں فوراً وہ اپنے بندے نو منجی پہ لٹا دیتے ہیں کہتے ہیں پھر میرے علی شاہ صاحب سرکار مہربانی فرماؤ ایسا کا سنگی مر گیا وے اس کا جنازہ پڑھا دے اور حضرت امیر میرے علی شاہ صاحب سرکار پوچھنے میں واقعی حسینہ جنازہ پڑھانا وے کہتے ہیں ہاں جنازہ پڑھانا وے آپ پھر فرماتے ہیں سوچ لو اینا جنازہ پڑھانا چاہتے ہو کہتے ہیں ہاں جی اینا جنازہ پڑھانا وے پھر سنگی یار سارا سنگی مسیح بنا جناب تیار کرنے یہ جان لگیا نصیحت کر گیا وے کہ میرا جنازہ تاجدار گوڑا سرکار پڑھا آپ فرماتے ہیں چلو اسی پڑھا دینے نصیحت کر کے گیا وے آپ فرماتے ہیں پیچھے کھلو جاؤ آپ نے جنازہ پڑھایا اور او جڑے نجدی نے ادھر چار پائی وقت اٹھ دے اشارہ کر دے اٹھ پائے اپنے چہرے تو کپڑا ہٹا کے سامنے آ جا تاکہ پھر میرا علی شاہ صاحب سرکار کا چہرہ لوگوں کے سامنے آ جاوے لوگوں کو پتہ لگ جائے باپیاں کو کچھ نہیں ملتا باپے کا شاہی کوئی نہیں ایک لندر نام را انجینئر ہے ان کے باپے تے کوئی شاہی ہونا ساڈے باپے کا بڑا کچھ کر سکتے اور دیکھ مرزا بلندر انجینئر دی روحانی اولاد ہن سامنے بتائے گا گوڑا سرکار دے حضرت پیر میرے علی شاہ صاحب سرکار دے آپ سرکار جنازہ پڑھا کے گھوڑے تے سوار ہو کے چل پے نے او جا کے دیکھ لے جڑا سنگی زندہ سی وہ چار پینٹ لٹایا سی وہ مردہ پیا وے مریا پیا وے نفس نہیں چل رہی تاجدار گوڑا سرکار دے پیچھے دوڑ جاندے آندے سونیا رک جاؤ سونیا سا تواڈے نال مذاق کیتا وے تواڈی ازمائش کر رہے سی اسی اس میں تے کے بابے کچھ کر نہیں سکدے سونیا تساں ساڈا بندہ ہی مکار چھڈیا وے ساڈا بندہ ہی مار چھڈیا وے ہن مہربانی فرمائی جاؤ ساڈے اس سنگی نو زندہ کر دے تاجدار گوڑا سرکار فرمایا مینوں اے دسو جدوں تکبیر پڑھ دے ہو کسے جانور دے کڑیاں تکبیراں پڑھ دے ہو کہندے نے سونیا اسی تین مرتبہ کہندے ہاں بسم اللہ اللہ اکبر پھر جانور نو ذبح کر دیندے ہاں تو تاجدار گوڑا حضرت پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے چلنا پھر تاجدار گوڑا نے علی دے پتر نے
پیغمبر کہندا وے کہ بابے کچھ نہیں کر سکتے میں کیا چلا تو فرادیاں دے متھے لگاوے کسے علی دے پتر دے سامنے رنگ وقت دانا دیکھنا تیرے کوٹے دو دے کر کے رکھ دے گا جدو آپ دے بزرگان دین سے ہٹو بار اجازت مقدر بغداد شریف تے ہوندیا گورا شریف دے اندر تشریف لے کے آئے نا اس کے بعد سادات کرام جڑے نظرانے میں ٹھورن والے سن تو انہوں نے اعتراض کیتا آپ سرکار دے وڈیرے تے آپ تے کہ آپ سید نے تو آپ نے سادات ہون تے شک کر دیتا تو حضرت پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے انہاں کو پوچھا جڑے معترضین نے اعتراض کرنے والے نے فرمایا تسی تواڈے کول کیا دلیل ہے تسی کہندے ہو کہ اسی سید زادے نے حضور علیہ السلام کے نواز سے نہیں کہندے نے جناب کاج کی کنی نہیں تے سید سنی نہیں شاہدے کول اے دلیل ہے تو تاجدار گولڑا پیر مہر علی شاہ صاحب سرکار فرماتے نے فرمایا سن پھر علی نے پتر کا جواب سن فرمایا کاج کا دیا نہیں تے سید شیعہ نہیں معلوم ہوا جڑے آدھی شیعہ بنے پھردے نے پہلے نشی بنے پھردے نے صحابہ کرام کے زبان درازیاں کرتے نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو برا بھلا کہندے نے حضرت عمر پاک کو کہندے نے حضرت عثمان پاک کو کہندے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو برا بھلا کہندے نے تاجدار اللہ حضرت بریلی کا تاجدار فرماتا ہے فرمایا جڑا سیدنا امیر معاویہ نے کہے فرمایا ایک تو جہان میں کتیاں دے وچوں کتا وے فرمایا ایک دا جب بندہ مرد آوے اودی شکل خنزیر والی ہو جاوے یار جب رب قرآن فرماتا ہے کل وعد اللہ الحسنى میں سارے صحابہ دے نال محمد دے قرب دی وجہ تو اپنے حبیب دے قرب دی وجہ تو سارے دے نال خیر دا وعدہ فرما ہے جنت دا وعدہ فرما ہے تے چلا پھر منڈی کون والا تو کون ناوے تاجدار گولڑا سرکار نے فرمایا تواڈے چچو اپنے نسب دے نال ہوے او علی دے پتر دے سامنے آ جاوے ایک موٹا بارا نظرانے کھان والا سامنے آیا جدو سامنے آیا نا آپ سرکار دے آپ نے قلعہ مبارک ٹوپی مبارک اٹھا کے زمین تے رکھی فرمایا کتنی ضرورت ہے جڑا ہے ٹوپی اٹھا دے آج پتہ لگ جائے گا جڑا اٹھا جائے گا وہ سچا سید ہوے گا انہاں وچ جڑا اپنے نات کرن والا سی سامنے آیا تو آج ٹوپی نو ہاتھ پاوندا وے ایک لگ رہا کسے پہاڑ تو ہاتھ پا بیٹھا وا پیری پٹی جاندے نے تے زور لگاندا ہے پر جڑا ٹوپی نہیں اٹھا سکدا تے بڑا شرمندہ ہویا پریشان ہویا تے پہلی دل کے اندر توبہ کیتی وہ جڑا زنگ ہے سی اترنا شروع ہو گیا تو آپ دی بارگاہ کے اندر آج زانا عرض کرنا حضور مہربانی فرماؤ اگر اجازت ہو تو اٹھا لو تاجدار گولڑا سرکار نے فرمایا پہلے وعدہ کر ایندہ صحیح جڑے صداقت کرام نے انہاں دوبارہ زبان درازی نہیں کرے کہتا نہیں کرا گا آپ فرماتے نے ہون اجازت ہو اٹھا لے قسم خدا نہیں کر کے آخنا وا خاموش دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کریمہ ہے محبت کے قریبوں پر ڈاکٹر علامہ اقبال فرمانے نے فرمایا جو عشق کا دعوت کر دے اور عشق دے اگر جھوٹے نے فرمایا عشق آخری بولی ادب پہلی بولی آج کا نوجوان پہلی بولی دے نظام آخری تک میں پہنچے گا جیڑا سادات کرام صحابہ کرام اہل بیت کرام اولیاء کرام کا ادب کر لینا ہے وہ دونوں جہانہ دے اندر کامیاب ہو جاتا ہے دعا کرنا اللہ رب العالمین انہاں پاکاں دے نقش قدم تے تینوں میں چلن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین Thank you.